میں بندہ نچیز اپنی حاضری بابا جی پیر سید منیر شاہ صاحب اور اپنے استاد محترم سائن سہیل احمد صاحب آف میسن مول گجرات انہوں نے اجازت نال پیش کرنا، لیکن اس تو پہلا گزارش ہے سرکار مدینہ نبی جی صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے جڑے ساڑھے ویر پرا دوست سیڈ تک کھڑے انہوں کا گزارش ہے کہ سامنے بڑا اچھا ملک صاحب نے انتظام کیتا ہے، درین تشریف فرماو۔ واجی واہ ماشاءاللہ مہربانی۔ السلام علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ میرے سونے حضور پر نور جتنا، میرے سونے حضور پر نور جتنا، رتبہ کسے رسول نے پائے نہیں، صدیاں عرش عظیم اتے کسے اور رب نے بلائے نہیں، لولا گلما تاج نوری کسے اور نبی نو رب نے پہنائے نہیں، آدم سے بے مثل یار تووے ایک دا جسم تجھے دا سائنی، دل نبی دے نظارے تو رجدائی نہیں، تو ناویں سوڑیا من موڑیا، تو ناویں سوڑیا عرش سجدائی نہیں، دل نبی دے نظارے تو رجدائی نہیں، دتا رب نے پیغام جبرائیل تو جا، دتا رب نے پیغام جبرائیل تو جا، جا کے سونے نو لیا عرش سجدائی نہیں، جا کے سونے نو لیا عرش سجدائی نہیں، پاکاں والی زمین آئی قربان جاواں عاشق رسول تھی کی لکھیا لکھنا لیا، پاکاں والی زمین آئی جتھے مائی علیمہ دیاں بکریاں چردیاں سی، سونا یار رب دا چران والا او بکریاں بھی فخر کردیاں سی،
خدمت وچ حضور دے رہن آدر خدمت وچ حضور دے رہن آدر نال رحمت دے سمندر وچ تردیاں سی سردار سائیں خوشک ملا تھی چنگیاں سی ادب کردیاں نالے ڈردیاں سی سردار سائیں خوشک ملا تھی چنگیاں سی ادب کردیاں نالے ڈردیاں سی ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگدا ہی نہیں دل نبی دے نظارے تو رجدا ہی نہیں اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل وفا کے دل کا سہارا علی علی رحمت نے لے لیا مجھے آغوش نور میں رحمت نے لے لیا مجھے آغوش نور میں میں نے جو کبھی رو کے پکارا علی علی ایک کیف ایک سرور سا رہتا ہے دن رات ایک کیف ایک سرور سا رہتا ہے دن رات جب سے ہوا ہے ورد ہمارا علی علی دنیا میں سب سے عالی گرانے کے نور ہو اسی واسطے نام ہے تمہارا علی علی دنیا میں سب سے عالی گرانے کے نور ہو اسی واسطے نام ہے تمہارا علی علی اعظم بخشش کی سند ہے ہمارے پاس اعظم بخشش کی سند ہے ہمارے پاس ہم ہیں علی کے اور ہمارا علی علی
کھڑی رومی کشمیر ادب دے شہنشاہ، کیونکہ اولیاء اکرام دی شان محفل ہے۔ جو بیمار اکھاں روندیاں زارو زار دل تڑپ دے، اکھاں روندیاں دل تڑپ دے، نین راواں وچ تانے لائے ہوئے تے چھتی مرشد ڈیرے عاشق سجائے ہوئے خاش جتنا یا قبلہ غریب نواز کھڑی دے شہنشاہ، خاش جتنا اے قدر میرا اس نو سب وڈیا جگ جیوے قربان جاواں کھڑی دے شہنشاہ آپ فرماندے نے جگ جگ جیوے دے والا جس کرم کما کربلا دا میدان ڈرامنا تو گپ اندھیرا قربان جاواں آل نبی اولاد علی دی شانتی عاشق رسول لکھ دنے کربلا دا میدان ڈرامنا تو گپ اندھیرا نظر پیاں آونے وچ لاش امام حسین دی ایک
مائی اس لاش دے کول بیٹھی ایک مائی اس لاش دے کول بیٹھی کردی زارو زاری آدم درد غماں دی ماری اتے سید حسین دی پہنے آزم درد غماں دی ماری او سید حسین دی پہنے آل اولاد یا نبی اللہ آل اولاد تیری دمگتا میں کنگالی زیانی اے پاخر محمد تائی تے صدقہ شائع عاشقی بڑھنے سکھلا نائی عاشق بڑھنے سکھلا نائی ویکھانیوں پتنگ دے خوشیاں نال جلن وچ آتشی موتو ذرا نا سانگی دے عاشق عاشق ہر کوئی بندا عاشق بندا مر کے تے زہر پیالہ کوئی نہیں پیندا عاشق پیندا پر کے تے جناب عارف کھڑی فرمایا مردان دے تے مردان دے ہاتھ گرج سارے آپ خدا باندی سٹے تے دنیا باغ ولی جمالی بوٹے لائے بوٹے تے ہوئے نصیب نبی دا کلمہ تے دین قبول محمد لا الہ الا اللہ سچ رسول محمد آخری پٹواری ترزا آل نبی اولاد علی دی شان دے گلہ نال تے ہر کوئی لائی پھردا گلہ نال تے ہر کوئی لائی پھردا
لو جی فخر پاکستان شہنشاہ سیف الملوک حضرت بابا جی خواجہ خواجگان اسحاق قادری آپ میاں چاک انہوں دے مرید خاص پیر شاہ غازی میاں محمد بخش منظور نظر سیف الملوک ایک نام کروڑاں ارباں دلان تے راج کرنا لی آواز میں دعوت دینا جناب موسم سائیں سہیل حامد صاحب جڑے کہ گجرات تو تشریف جائیں آکے عارف کھڑی رومی کشمیر بابا جی غریب نواز دا تو انہوں سیف الملوک پاک کلام سنان اور اپنے دلانو تسی منور فرماؤ نعرہ تکبیر